بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ هل أتاك حديث الغاشية؟ بھلا تہانوں کج لین والی آفت دی خبر اپڑی اے؟ وجوه يومئذ خاشعة۔ اوس دیہاڑے کئی بوتھے خوار ہون گے۔ عاملة ناصبة۔ کھیچل کرن والے، تھک جان والے۔ تصلى نارا حامية۔ بھکھدی اگ جھیلن گے۔ تسقى من عين آنية۔ اوہناں نوں بلدے پانی دے چشمے توں پلایا جائے گا۔ ليس لهم طعام إلا من ضريع۔ اوہناں دا کھاج کنڈیالی بوٹی سوا کجھ نہیں ہووے گا۔ لا يسمن ولا يغني من جوع۔ جیہڑی نہ موٹا کرے گی تے نہ بھکھ ہٹاوے گی۔ وجوه يومئذ ناعمة۔ اوس دیہاڑے کئی چہرے کھڑدے ہون گے۔ لسعيها راضية۔ اپنی کوشش تے راضی۔ في جنة عالية۔ عالی باغ بہشت وچ۔ لا تسمع فيها لاغية۔ اوہدے وچ کوئی فضول گل نہیں سنن گے۔ فيها عين جارية۔ اوہدے وچ اک وگدا چشمہ ہووے گا۔ فيها سرر مرفوعة۔ اوہدے وچ اچے اچے تخت ہون گے۔ وأكواب موضوعة۔ تے قرینے نال ٹکائے ہوئے بے دستہ کوزے۔ ونمارق مصفوفة۔ تے قطاراں وچ گاؤ تکیے ہون گے۔ وزرابي مبثوثة۔ تے وچھائے ہوئے مخملی وچھونے۔ أفلا ينظرون إلى الإبل كيف خلقت؟ بھلا فیر اوہ اونٹھاں ول نہیں ویکھدے، اوہ کیویں پیدا کیتے گئے نیں؟ وإلى السماء كيف رفعت؟ تے آسمان ول اوہ کیویں اچا کیتا گیا اے؟ وإلى الجبال كيف نصبت؟ تے پہاڑاں ول اوہ کیویں گڈے گئے نیں؟ وإلى الأرض كيف سطحت؟ تے زمین ول اوہ کیویں وچھائی گئی اے؟ فذكر إنما أنت مذكر۔ سو نصیحت کرو، بے شک تسی نصیحت کرن والے ہی ہو۔ لست عليهم بمصيطر۔ تسی اوہناں دے ٹھیکیدار ہرگز نہیں جے۔ إلا من تولى وكفر۔ پر جن نے منہ موڑیا تے کفر کیتا۔ فيعذبه الله العذاب الأكبر۔ فیر اوہنوں اللہ سب توں وڈے عذاب نال سزا دیوے گا۔ إن إلينا إيابهم۔ بے شک ساڈے ول ای اوہناں دا پرتنا اے۔ ثم إن علينا حسابهم۔ مڑ ساڈے ذمے ای بے شک اوہناں دا حساب لینا۔